सलातु वस्सलामु अलैका या रहमतल लिल आलमीन व अला आलिका व अस्हाबिका या शफीअल मुज़निबीन। ना छड़ पीर दा बूहा, भावें लख वारी करे यार वल्लों मुख मोड़िया जिन्ना, ओ इश्क दी बाजी हारे। ए ना होवे इश्क दी बेड़ी, किते डूब जावे अध वशकारे। आज़म पार ओ यो लगदा, जिदे ते हो जावे राजी प्यारे। ते जे सोना एक बार बुलावे, असा सिर नूं पैर बनाइए। सिर मंगे ते सिर दईए, ते कदी ना देर लाइए। कदी ना यार दा शिकवा करिए, ओए भावें सैक देई मर जाइए। आज़म यारी ना लाए, ते जे लाइए तोड़ न पाइए। साडा यराना किबला पीर सैयद अफजल शाह साहब ख्वारज़मी, अजीम मुहक्किक व मुशज्जिर, आप दे नाल होया ते आप दी वसातत दे नाल आप दे सारे खान वादे दे नाल किबला पीर सैयद अमीर हसन शाह साहब, किबला पीर सैयद अली हसन शाह साहब, पीर सैयद सफदर शाह साहब सब दे नाल होया। ते ए याराने दा फिर तकाजा हुंदा है, यारां दी गल मननी पैंदी, यारां दी गल मननी पैंदी है। क्योंकि असी जेड़े मौलवी हज़रात हां, साडी ड्यूटी भी इंज ही है जिवें एक आम फौज दे सिपाही दी हुंदी है। एक दिहाड़े विआह होवे ते दूसरे दिहाड़े साईं बुला लैंदे ने बार्डर ते पहुंच। इसे तरह साडी भी ड्यूटी हुंदी है, ते सानू जेड़ी कोई छुट्टी कोई हिसाब किताब घर आवन जावन दा लगदा है, वो ईद वड़ीवें लगदा है। ते किबला पीर सैयद अफजल शाह साहब आपने हुक्म फरमाया, मुहब्बत फरमाई। मैं असल विच इंज समझना, किसे वली अल्लाह दे दरबार ते हाज़री पेश करना, चाहे नात दी सूरत होवे, चाहे तिलावत दी सूरत होवे, चाहे तकरीर दी सूरत होवे, जदों तक मज़ार वाले मोर नहीं लांदे गल नहीं बनदी। जदों तक मज़ार वाले मोर ना लाने ते गल बनदी। तू तोड़ू मोहरा लगदियां ने ते विच किबला पीर सैयद अली हसन शाह साहब, पीर अमीर हसन शाह साहब ते किबला पीर सैयद अफजल शाह साहब, ऐना दा यराना बहाना बन जाता है। उन्हें हुक्म शाह तू सामने, मैं क्या ठीक है, फिर असी सोहरे पेके नहीं जाते, क्योंकि मौलवियां दे सोहरे भी हुंदे ते नाल उन्हां दे पेके भी हुंदे ने। तीसरे पिंड ते इन्हां ने ड्यूटी करनी हुंदी ते असी तुहाडे सामने हाज़र हाँ। ते बड़ी मुहब्बत दा मैं सौदा लैके आया। पहले मैं तुहानू तुहाडे घर दी गल सुनानी है, मते ना कोई शाने अपनी करते रहते हैं। तवज्जो है मेरी तरफ, माशाअल्लाह। सारे है जेड़े तुसी अंदर बैठे हो ना, बड़ी तवज्जो ना पे सुनते हो।
تے عاشقاں دی اپنے اپنے انداز ہوندے نے تے کئیاں اپنی باہر محفل پہائی ہے تے اے پیران دی محفل جے ادھر تشریف لے آؤ انہاں نوں بھی میری طرفوں دعوت ہے کہ تشریف لے آون اللہ اکبر پہلے میں تواڈے رشتہ داراں دی گل سنانی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا رشتہ داری نوں نبھاؤ تے انج نبھاؤ کہ سل من کاتا کا تیرا رشتہ دار تینوں وٹا مارے تو پھر بھی پھول دے میں میں بڑے سادیاں لفظاں تقریر پہ کرنا حضور دے فرمان دا میں مفہوم تانوں عرض کر رہا سل من کاتا کا او تواڈے والوں منہ موڑے تسی پھر او اگوں دی ہو کے انہوں جفا پا لو جو ہے میری طرف سرکار دی بارگاہ چوی اے گل اے لامبا لے کے ایک صحابی آئے اپنے رشتہ داراں دا یا رسول اللہ میں انہوں نے چنگا سوچنا او میرا ماڑا سوچ دینے سرکار کائنات علیہ السلام نے فرمایا اے میرے غلام صحابی او تیرے نال برائی کر دے رہن تو چنگیائی کردہ رویں کیوں میاں صاحب فرمان دینے نیچان دی آشنائی کو لو فیض کسے نہیں ہو پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھائی زخم آیا امیران دے نہ غریباں دے او دیوے پل دے صدا فقیران دے جیڑے اللہ دی رضا دی خاطر دوجیاں دا بھلا کر دیں اگلے جی ہو جے بھی ہون آخری گل اے دے وچ تواڈے رشتہ داراں دی گل سرکار دی بارگاہ صحابی ہے یا رسول اللہ بڑا بڑا گناہ ہو گیا انسان ہے خطا دا پتلا ہے بھول جاندا ہے بہک جاندا ہے بڑا بڑا سرکار فرمایا بیان کر عرض کیتی یا رسول اللہ شرم ہوندی ہے سرکار فرمایا پھر ماں آئی اللہ تواڈیاں ماواں سلامت رکھے جنہاں دیاں ٹر گئیاں نے اللہ انہاں جنت عطا فرمائے ماں ہے رونا شروع کر چھڑیا یا رسول اللہ میری ماں تے داغ مفارقت دے چکی ہے دنیا تو جا چکی ہے اللہ اکبر اے درد ہوئی سمجھ دینے جنہاں دے سر تو انہاں دیاں ماواں دا رحمت تے شفقت والا سایہ اٹھ گیا ہے اللہ اکبر میرے حضور نے فرمایا حالہ ہے عرض کرن لگے یا رسول اللہ حالہ ہے سرکار فرمایا جا حالہ دی خدمت کر حالہ دا ادب کر حالہ دی حیا کر حالہ دے کام دے وچ تو ہی کام آ عرض کیتی آقا سونیا پھر کی ہوئے گا نبی پاک نے فرمایا آندھا جو ہے ایٹا وٹا گناہ کیتا ہے نبی رحمت للعالمین دی بارگاہ دے وچ اے گناہ میں بیان کرا تے شرم ہم دیئے تے چاکا ہم دے سرکار فرمایا کدے پہاڑاں دے برابر ہی تیرا گناہ ہویا ماسی دی حیا کریں گا اللہ ماسی دی خدمت دا صدقہ تیرے اے دے تو وڈے بھی گناہ ماں فرما دے کھٹ لے بندیا او جو تو کھٹنا سودا ایسے بازاروں حشر دہاڑے اوہ جنت لبسی تے شرم رسی درباروں ایک واقعہ سنان دی ضرورت کی ہے تو انہوں اے میں عرض کرنا چاہنا محبت دی دستک تو اڑے دلان تے دینا چاہنا تسی تے ویسے بھی سیدان دے منتا دار ہو اے لائیو پروگرام جا رہے ہیں تے کئیاں نوں کئی بندے ان دے ٹکر جاندے نے وہ آندے نے سید ہے بس کوفے دے مہاجر شاجر نے اے کوئی عام جے بندے نے اے بھی ساڑھے طرح عام انسان نے وہ کوئی کنسیپٹ نہیں سیدہ اللہ اکبر اسی انہاں نوں درس دینا چاہنے ہاں یار تیری میری بیبے ماسی چاچی اے او گناہگار بھی ہوئے تے نماز بھی ساری نہ پڑھ دی ہوئے تے تو جا کے او دی خدمت کرے
نبی دی حدیث کہندی ہے گناہگار ماسی دا صدقہ اللہ تیرے وڈے گناہ معاف کر دے گا. یارا اے گناہگار ماسی دا صدقہ اللہ وڈے گناہ معاف کر دیندا ہے تے انہاں دے گناہاں تے رب کیوں نہیں رحمتی قلم پھیرے گا جیڑے نبی دے گھر والےاں دے خدمت گزار بن گئے. دیکھو جی اے سیدہ دا بچے نے عامر شاہ صاحب دے بھتیجے نے حافظ قرآن بن دین پہ اللہ انہاں نو وڈا عالم بنایا. سارے آکھو یار آمین. انہاں نعرہ لایا تو سیدہ دا ساتھ دینا چاہیے کہ نہیں دینا چاہیے؟ شاہ جی ہن نعرہ لواؤ یا رسول اللہ یا سبحان اللہ. یار تیری میری حالات دی خدمت کریے اے انہاں دا ادب کریے اللہ گناہ معاف فرما دیندا ہے تے جڑا مدینے والیاں دے گھر والیاں دا ادب کر. اسی سارے تے ہے ہی ادب والیاں تے ہمیشہ ادب والیاں نے میلہ لٹے ہے. بندے دا نا جنید بغدادی ہے پرانیاں بزرگاں کو لے گلاں سن دے آئے ہیں. جنید بغدادی وقت اولی بھی ہے عالم دین بھی ہے نال پہلوان بھی ہے تے شاہی پہلوان ہے. بڑے بڑے ملکاں دے انٹرنیشنل جنابے والا پہلوان ہوندے نے. اے دے مقابلے وچ جدوں ہوندے نے سارے زیر ہو جاندے نے. ایک ماڑا جا سیدزادہ جدیاں بچیاں جوان ہو چکیاں نے تے گھر وچ اتنا رقم پیسہ نہیں کہ بچیاں نو اللہ دے حوالے کرے بچیاں نو اپنے گھر دے وچ پیش کے بھیج چھڑے. انہاں دے ہاتھ جنابے والا کسے سیل کیتا سید دے ہاتھ وچ دے چڑے. گھر وچ انتظام کوئی نہیں مال دولت کوئی نہیں. سید زادے نے ویکھیا جے منگا دا جد نو داغ لگے گا کیوں اسی منگن والے نہیں اسی ونڈن والے اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں. لیکن کدے کدے سخیاں تے امتحان آ جاندے نے تے سخی اپنی عقل دے مطابق معاملہ کردے نے جتنا عزت بھی رہ جائے معاملہ بھی ہو جائے. سیدزادے نے اعلان کیتا تے چیلنج کر چھڑیا جیڑا شاہی پہلوان جنید ہے او دی کنڈ میں لاواں گا. اللہ اکبر. ہر پاسے روڑا پہ گیا. جنید دی کنڈ ایک سیدزادہ لاوے گا. بندے ویکھن آندے نے جنید بڑا کڑیل تے پہلوان تے نوجوان ہے تے سید ایک سنگل پسلی ایک ماڑا جیا بندہ ہے. اللہ اکبر. بندے آ کے کہندے نے شاہ جی بڑے بڑے پہلوان ایتھے ٹٹھے نے تسی ماڑے جے ہو تسی کیویں مقابلہ کرو گے؟ شاہ فرمایا چپ کر جو سیداں کول بھی وال ہوندے سیداں کول بھی کیوں شاہ پتہ جنید پاویں شاہی پہلوان ہے پر سنی ہے تے سنی دا من ہے ادب والا. سنی دا کی من ہے ادب والا. جیڑا خون رسول نو ویکھے پھر اتھے اپنی وڈیائی ظاہر نہیں کردا او چدرا انہاں دے قدماں چ رکھ کے آندا ہے اے تے لبی تواڈے سکے منتا دارو اچیا کو سبحان اللہ. پر سنی ہے جناب والا میدان لگ گیا. بادشاہ وزیر بہ گئے تے مڈیکا سارا کٹھا ہو گیا تماش بھی کٹھے ہو گئے. ہوں جناب والا جدو میدان سجے ہے ایدرو جنید ٹلے ہے ایدرو سیدزادہ ٹلے ہے. بندے پہ سوچتے نے آج کیویں سیدزادہ کنڈ لگائے گا. جدو قریب پہنچے شاہراں نے مونڈے تے ہاتھ رکھیا پولا جا کان وچ آکھیا جنیدہ دھیان کری تیرے نبی دا ہونا. جنید دھیان کری تیرے نبی دا ہونا. عقل تے عشق دا مقابلہ آیا. عشق سنی آیا تے عقل وابی آئی. عقل کہن لگی او جنید تو آج تک بڑے بڑے پہلوانا نو زیر کیتا تے بادشاہ دیاں نظراں وچ تو اپنی عزت ودائی ہے. اج ماڑے جے سید کو لوٹے پویں گا تے بادشاہ دیاں نظراں چ گر جائے گا. ادھروں عشق بولیا کہن لگا جنیدہ اے ہر تھاں تے کسے دی کنڈ لا کے بازی نہیں جتی دی. کہیں او تھاواں ہوندیاں نے جتھے کنڈ لوائیے تے بازی جت جائی دی. جتن ہر کوئی کھیڑ. گجر ہے نا گجر اتھے بیٹھے نا کوئی گجر نہیں گجر ہے نا ماشاءاللہ. میاں صاحب گجران دے بتاج بادشاہ ہوئے نے وہ آندے نے جتن ہر کوئی کھیڑ تے ہارن کھیڑ فقیران
اے جتڑ دا مل کوڈی پیندا تے ہارن دا مل ہیرا شاعر آکھیا دھیان کری ماڑا پر سیدہ ماڑا پر سیدہ ادھر عقل تے عشق کا مقابلہ آیا عقل آکھے ٹہنے تے بادشاہ دی نظرہ چو ٹہنے عشق آکھے ٹہنے تے رب دی نظرہ تے رسول دی نظرہ چاہنے تے عشق جت گیا عقل ہار گئی شاعرہ ایویں ہاتھ کرایا تے جنید تھلے تے شاعری سینے دے اتے جنید تھلے تے سید سینے دے اتے نعرہ وج گیا واہ وہی واہ وہ جیڑا کسے کول نہیں سی ٹہندا اج ماڑے جے کول ٹہ پیا بادشاہ نے تانے دیتے وزیرہ تانے دیتے اے جنابے والا جتے جتے عزت بڑی گئی بظاہر ذلت وچ تقسیم ہو گئی بڑے پریشانے دی عالم دی اندر سونگے میرے نہ بنے ہیں تے کی بنے ہیں ایدروں پریشانی دی عالم چ ستے نے ادھروں مقدر جا گیا مدینے آلے سفنے اندر میں نماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا متا پھر وچھڑ نہ جاواں سرکار سینے لایا متھے تے بوسا دیتا سرکار فرمایا بڑا پریشان ہے اگے تیرے جسم کیا طاقت آئی ہون اسا تیرے ناچ بھی پاور رکھ چھڑیے کوئی دریا دے کنارے ہوئے گا کشتی بھی نہیں ہوئے گی ملا بھی نہیں ہوئے گا تیرا نال ہوئے گا یا جنید یا جنید یا جنید عقیدے نال کہندا جائے گا تے پانی تے انج ٹرے گا جی میں پکی تے ٹری دائے جی میں پکی تے بندیاں گل ہی ہے وہ ایک آہا نا بندہ تے او کھلوتے اسی دریا دے کنارے تے کشتی کوئی نہیں آئی تے او کشتی دا انتظار پہ کرے تے ایک جنید دا منن والا فقیر آ گیا انہیں کیا میری باں پھڑ تے یا جنید کردہ جا او ٹور پہ جدو آدھ وشکار پہنچے شیطان آیا انہیں کیا بندے دا نا لینا ہے تے ڈوبدا نہیں خدا دا لے او بندے دا لینا ہے تے ڈوبدا نہیں خدا دا لے اٹھیں گا انہیں چھڑیا تے اللہ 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 کرنی چاہی دی پر کسے مرشد ذریعے بن پانی بوٹا پھلدا نہیں برے تیل دیوا بلدا نہیں بن مرشد کلمہ چلدا نہیں مرشد آلے پڑھو لا الا اللہ حق لا وہ جس وقت انہیں لیا نا تو ڈبن لا پیا ڈبدا نا جس وقت دو گوتے لگے نا تو جس دی باں پھڑی انہیں باہر کٹ کے انہیں چونا ماریا انہیں آکھیا پہلے جنید تک تے پہنچ لیا پھر جنید رب تک پہنچ لیا دربارہ کی کرن جان دیو میں کیا تین دسیے سی کی کرن جاننے ہیں میں کیا اے توڑے کولو نہیں اینا کو جائیے تے رب ملتا ہے کسی فقیر نے آکھیا اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں سنیو پتھر اجرے سود اسی او دا کی کرنی ہے ادب کرنی ہے کیوں نسبت نبی نال بھی کیا حضرت آدم علیہ السلام نال آیا ہے
تے نسبت جنت نال بھی جنتی بھی ہے تے بلکہ گواہی بھی دینی سو بعد بندے سانو بڑیاں گلاں کردے نے وہ آندے نے لے بھائی ہے تسی جا کے گیٹیاں قبراں چوکی تے لاندے ہو تے اے پتھراں دی پوجا کردے میں کہا سونیا پوجا نہیں پتھر ہوندا ہے پر جدی نسبت کسے پیارے نال ہو جائے نا تے او تے پھر دن محشر تے گواہیاں بھی دیندا ہے اوے او تے دن محشر تے گواہیاں بھی دیندا ہے دعا کرو اللہ سانو اونا پتھراں چ نہ کرے جنہاں دی غیراں نال نسبت ہے اللہ سانو اونا پتھراں وچوں کر دے جنہاں دی اللہ دے پیاریاں نال نسبت ہے نسبت والے بن جی نسبت والے حضور پیر سیال دی گل سناواں نا انہاں ایک سید زادے پیچھے نماز پڑھی تے شہری اثر دی نماز پڑھاندے نا تھوڑے جے ڈیل گئے تے نماز بظاہر نہ ہوئی علماء تے مفتی انہاں آکھیا شہراں غلط پڑھائیے تے پیر سیال فرمایا مولویو چپ کر جو فتویٰ نہ لائیو اسی آپے نبڑ لینی شاہ صاحب نے ہاتھ پھاڑ کے نا تے پیراں وڈیاں پیراں فرمایا انہاں کیا سید زادیو تو آڈے پچھے نماز پڑھیے تے سواد بڑا آیا ایک واری پھر نہ پڑھ لیے واہ کیا بات ادب دی ادب مراد ادب حضوری تے بڑی اچھی ذات ادب دی اپنا آپ گوایا باجوں نہیں لب دی سوغات ادب دی آزم باد مرن دے لب دی اے حیرات ادب دی ٹائم ہو چکے ہے اٹی یہ ہون کھل لیے لیکن ٹائم ہو چکے ہے دعا کرو اللہ سانو ادب والا بنائے تے سیداں دا ادب والا بنائے کیونکہ وقت نماز دا بھی نیڑے وے تے زان دا ہو گیا 5 منٹ اٹھتے ہو گئے تے جیڑی میں حضرت پیش کیتی دعا کرو اللہ قبول فرما لے اے دین دی جڑی نوکری ہے اللہ ساڑیاں دی نسلاں کو بھی مطلب واہر دعوانا ان الحمدللہ رب العالمین